او پاو ڈوگر وی کٹ نہیں کرتا تے اجرا وی کھپے او سجیو او شبیر اجرا سا منڈا ٹریننگ کر کے آیا جی منڈا ٹریننگ کر کے آیا جی لگا پوری ٹریننگ وچ آیا جی او تکا مارے ویکھی جائے او سجے او سجے او سعید بٹیرا ویکھی گئی او بٹیرا او بٹیرا لٹڑ گئی او نا شیر نو بڑا غصہ مہربانی او بابا کاشا آئے سید کاشا پنڈ کسے جی او ویکھی گئی کی بندا او سید کاشا دا سجدار دا او نا سٹیا بابا بابا کاشا سید مقبول شاہ دا پتر رانے سال دا شریف دا رانے سال صاحب وچ آ جڑے سن رہے تھے چار پانچ چھ سات آٹھ نو دس پندرہ سولہ پچانوے چھیانوے ستانوے اٹھانوے اکہتر سو ہے جناب یہ کتنے نکلنا ہے اور تاڑی مارو تاڑی دنیا جی بھی جان دی پانچ مان مقصود پٹھان آ رہا ہے او جی اس پر او دے وے پاٹ پاٹ نو کتے پھڑے گا اے بگی پاٹ مکھر دے پیڑے گا لا او پاس پاس کر دے بگی بگی پاس کر دے لے جو گئی او تاڑی مار بگی دے نال ہی تاڑی مار دیو پتر اگوے دے گڑے گا سید عرفان شاہ دے پیڑ تے لائیو کیندا پر جی سید عرفان صاحب دے پیڑ تے ویکھی جاؤ او باہر نکلے ڈنگنا رانا خرم وے شیش نا اوی آ کھن تن جا نا سجدے دا باوا تیرے نہیں ریسا دے لیا آ جی آ بچیا آ جی اے او پائیا سات ہو ہاں جی ہاں جی بس بس او کوبرا نال مارے نہیں او سجدے او سجدے او تیرے او تاڑی مار دے تاڑی بس بس مرید بنا آؤ سامنے پھر گیا مولوی مرتضیٰ صاحب کیا بات ہے آؤ زندہ باد تاڑی مار دی تاڑی سید کاشا دے نال